محفلاں روک نہیں سکدیاں مشکل تھے راستے آسان ہو گئے مشکل تھے راستے آسان ہو گئی اے ہن جملے دے اوہ بندہ بھولے سی جنہیں دل دے اندر حضور دی محبت ہو سی مشکل تھے راستے آسان ہو گئے دشمن بھی دیکھ کر حیران ہو گئے رکھا جب میرے نبی نے دنیا میں قدم پتھر بھی کلمہ پڑھ کر مسلمان ہو گئے محبت نال پڑھو صلی اللہ علیہ یا رسول اللہ بڑھایا تے سونے دے مان ٹوٹ گئے کنا سونا رب آقا نو بڑھایا تے سونے دے مان ٹوٹ گئے لکھاں نعمتاں دے نال سجایا تے سونے دے مان ٹوٹ گئے کنا سونا رب آقا نو بڑھایا تے سونے دے مان ٹوٹ گئے لکھاں نعمتاں دے نال سجایا تے سونے دے مان ٹوٹ گئے مکھڑے تے یاسین دا سہرا مکھڑے تے یاسین دا سہرا ویکھ کے اودا نوری چہرا ویکھ کے اودا نوری چہرا چن ٹوٹ کے قدماں دے وچ آیا تے سونیا تے مان ٹوٹ گئے کنا سونا رب آقا نو بنایا تے سونیا تے مان ٹوٹ گئے غریباں دے او درد وڈاوے غریباں دے او درد وڈاوے گٹھڑی مئی دی پنڈو چاوے گٹھڑی مئی دی پنڈو چاوے جدا حبشی نو سینے نال لایا تے سونیا تے مان ٹوٹ گئے جنت حبشی نو سینے نال لایا تے سونیا تے مان ٹوٹ گئے اور ایک جملہ میں پڑھنا ہے یہ محفل دے حوالے دے نال تساں ہر ایک لین دے آمین آکھنیے کیونکہ میں جڑا ایتھا محفل دے اندر آیا بیٹھے جائے انتظام کیتا ہے او دے واسے میں دعا کرنی ہے تساں ہاتھ بلند کر کے بولے سو آمین آکھسو کنا سونا رب آقا نو بنایا تے سونیا تے مان ٹوٹ گئے اے محفل پاک میلاد دی ہے چاہے جشان منائے ان دی خیر ہوئے میرے پاک رسول دی شادی دا چاہے حال سجائے انہیں خیر ہوئے سونے دے رزقار اندر جڑا چل کے آئے انہیں خیر ہوئے خوشحال مبارک باد ادا چاہے جو کچھ لائے انہیں خیر ہوئے کنا سونا رب آقا نو بنایا تے سونیا دے مان ٹوٹ گئے لکھاں نعمتاں دے نال سجایا تے سونے